لیکن کل جس دا قیامت دے روز اللہ اخری میرے یوسف دے خریدار ہوے پاسا ہی گچھو تے میں وی اس دے وچ اپنا نام لکھانا جانیا جناب آنے میں نو تاج رام لا نہ ملا یوسف او میں نو تاج رام ملا مینوں تاجرا ملے نا ملے یوسف ہو کر دیرا کیے ہو کر دیرا کیے سوال میں لیکن پتا اس گلا نوں میں کوئی چلی گلی نا میں یوسف کی سیانی ہاں میں یوسف کی قدر کی ماں جاننی ہاں مگی پتا یوسف کونا وہ میں آگی چلی گلی نا میں نو تاجرا ملے نا ملے یوسف تو کر دی جیکر بادشاہ لد خزانے آتے بادشاہ خزانے تو آخنے کتی کنی آیا میں اپنے کارنی بادشاہ جاتا بے شک بادشاہ لد خزانے آتے میں کوئی وچ محبت دے کٹ تے نہیں ہو دائم تب